کر میرا چن آئی لو یو یو لو می میرے وال تک تیرا جاندہ ہے کی چھڑ دے تو اگر بہنا سبزی آلے نال ہس کے گلاں کرنی ہے جنہیں سبزی جو گے پیسے کما کے لے آندے انہوں سیر بن کے وہانی ہے نی پہنا سن لا دھیان نال اج کنیاں بیبیاں نے جڑیاں دکاناں والیاں نال ہس گلاں کر دیاں نے گوانڈنا نہ ہس گلاں کر دیاں اپنے خاوند واسطے منہ بسے ترکے نے کائنات دے سردار نبی فرماندے نے جڑی عورت اپنے بندے نال منہ بنا کے رات کڈے تہجد بھی پڑھے تے فرشتے لان تائیں پوندے نے مان نہ کریا کر تہجداں تے مان نہ کریا کر ویرا نہ مان کریا کر عرض کردہ چادر والیا گلاں نہ کر پتر میں ویکھدا پیاں چٹی چادر والیا ادھر دھیان کر میرا چن جے آیا میں گلاں نہ کریا کرو لان تے بندہ لگا لگا جاندا کھٹ لیندا وے تے کھلوتا بھی تو گاندے لگ گئی ہے تے نک بھی تاویں لپیٹے آئی اللہ تینوں ہدایت نصیب فرمائے تیرے پیراں تے انی میل جمی ہونی ہے ویکھیا الٹی آ جانی نہ انج کریا کرو میں ادوں دا وینا پیا سا دو تین بندے ادوں دے میری نظر چ سی چل میری نظر چ تے نہیں آئے گا جدے دربار چ کھڑائیں وہ تے ویکھدا پیا ہے نا ہن اودیاں گلاں دھیان نہ سنی اللہ اکبر دروازے والے تے میں بڑا خوش ہوں ادوں دے دھیان نہ سندے پئے ایس نکر تے میں بڑا خوش ہوں ادوں دے دھیان نہ سندے پئے نہیں اور میں ویکھدا پیا سا اچھا کئی بندے اجے بھی گل کردے نے بھی گھرے انہیں مر جانا ہے بھی بندہ گل بعد چو کر لے جے تے اسرائیل آ رہا تو وینا پہ کر لا نہیں تے پھر ساڑیاں سن لا جڑیاں ہی کرن دے ایتھے میں لفظ کہاں گا اللہ اندہ عبادت کرنی ہے پر نسبت محمد نال کرنی ہے نسبت کنو کہندے نے میں دسن لگا یعنی تسی کہندے میں دو نفر پڑھنے اللہ اندہ پہلو تار جوڑ اے میرے نبی نے پڑھے بس جے نسبت مصطفیٰ نہ لے تو نسبت حضرت صاحب کڈی اچھی پتھر نو نبی پاک دے ہونٹ لگے نسبت رسول ہوئی پتھر نال تو جو کریے گوڑے چھاڑ میرا چان ادھر ویکھ صوفی دھیان کر انہیں تیرنا مسئلہ دی بحث کرنا تو آکھنا سب تو وڈا میں مولوی ہیں چھاڑ دے نیند دے کھڑے میرا چان ہجے لمبی نیند سونا ہے جدو بڑی تری نے لڑی ہونا کرنا تو پھر وکھرا سونا ہی کرنا ہے تو اتھے سو کے کی کرنا ہی ہے اللہ اکبر اللہ ذرا دھیان کر میرا چان ادھر ویکھ لبی میں دوبارہ جدو شعر پڑھا تے تاڑے اللہ سبحان اللہ دی چھال آوے تاڑی آواز مینوں انج وجے جویں عمران خان ادن جج نو وج کے دروازہ ہی توڑ دیتا آیا سبحان اللہ یہ دروازے توڑ دے بھی سبحان لگ گیا یہ دے 12 بج گئے نے 12 بجے تو بعد بندیاں دے 12 بج جاندے انو کما بیٹا بیٹھ جاؤ نہ کر میرا چن آئی لو یو یو لو می میرے وال تک تیرا جاندہ ہے کی چھڑ دے میتھے مترو تقریر پیا کرا ہم مترو دے علاقے کوئی پنڈ گیا تو میں کڑی کڑی کما بابا پڑھ جی میں صوفی ستا ہی نا میں بابا پڑھ وہ بابا اٹھ کے اندر جے ہی پڑھنا تیرا سیاپا قدری کیتا ہے میں بابا تو نہ پڑھ تو اکیاں تو نہ پڑھ